بھراواں تے بیلیاں نوں اختر اسماعیل رجوکا دی طرفوں محبتاں بھریا سلام، ست بسم اللہ تے جی آیاں نوں آکھدا۔ مارکا بقرعید سر تے اے تے منڈی جیہڑی اے نا بڑی تیز اے۔ توبہ استغفار، توبہ استغفار، توبہ استغفار۔ مارکا میں گیا اج منڈی تے، جانور ویکھے تے ویکھن نوں روح ہی نہ کرے۔ تے جے انہاں جانوراں دی قیمت میں پچھی تے جیہڑی روح اے، او جثے دے وچوں نکلن دی کوشش کردی پئی آ۔ تے مارکا جیہڑی مہنگائی اے نا، جیہڑا حساب ہویا کھڑوتا اے، اللہ معاف کرے، ایہہ کدی نہ سنیا تے نہ کدی ویکھیا۔ تے او جانور وی ویکھیا اے بھئی جیہڑا اپنی ٹنگاں تے وی کھڑو نہ سکدا، او وی لکھاں دے وچ وکدا پیا اے۔ ہن مارکا ایہہ دسو بھئی سنت ابراہیمی اے، سنت ابراہیمی وی اے تے سرکار دی سنت اے، تے دل وی کریندا اے بھئی قربانی کریے، لیکن جدوں اس جیہڑا دل اے نا، او آہندا اے کریے تاں کی کریے؟ ہن مارکا تسی دسو، کوئی صلاح دیو، کوئی مشورہ دیو، سیانے بندے ہو، بھئی کی اسی کریے، کیویں قربانی کریے؟ ہلا جس ویلے بھراواں میں ہٹیا نا منڈی چوں، تے کسے نال دے مینوں سیانے ایہہ کن چ گل دسی بھئی آہ جیہڑے کلے ہن نا، او بہہ لویے۔ تے جدوں اسی او آہ باکاں تے گئے آں نا تے ریٹ پچھے نوں، اسی مارکا کلے توں کلا، کلے توں کلا، کلے توں کلا، بہہ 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 کے نا تے نماشاں ہو گئیاں سانوں۔ پر جیہڑی کار کلیاں تے ہوئی کھڑوتی اے نا، او تاں منڈی اچ وی کوئی نہیں۔ تے ہن بھراواں پریشان وی آں، دیہاڑے وی تھوڑے رہ گئے نوں تے قربانی وی کرنی اے، تے ہن کی کریے؟ بھراواں، میرے کان وی دعا کرو تے مینوں پتہ اے بھئی تہاڈی وی ایہا کار ہوئی پئی اے۔ تسی میرے واسطے دعا کرو، میں تہاڈے واسطے کراں۔ اللہ تعالیٰ سانوں سنت ابراہیمی تے عمل کرن دی توفیق دیوے تے جیہڑی مہنگائی اے نا، اللہ توں دعا کردے آں بھئی ایہہ گھٹ ہووے۔ سارے میرے سجناں، بھراواں تے متراں نوں میری طرفوں ایڈوانس عید مبارک۔ تے میرے حصے دا گوشت تساں آپ کھا لینا اے، ایویں سمجھساں بھئی میں آپ کھادا اے۔ تے اللہ تعالیٰ توں ایہہ وی دعا کردے آں بھئی اللہ تعالیٰ سانوں کوئی نیک حکمران دیوے، جیہڑا کہ ملکی سطح تے جیہڑی مہنگائی اے، لوک خود کفیل ہوون نوں، قربانی جیہڑی اے او بآسانی کر سکن نوں۔ اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی۔